الله. أشهد أن لا بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج دا ولاگ کردے آں شروع۔ تھاپیاں جیہڑیاں نا اُپر والی سائیڈ ایہناں دی سک گئی اے تے ہن میں کہیا ایہناں جگہ جیہڑی نا تبدیل کر داں تاکہ دوسری سائیڈ وی سک جاوے۔ آہ دیکھو، دیکھو میں کنے احتیاط نال فیر وی تھاپیاں دے جیہڑے نا بدلیاں سائیڈاں، تے فیر وی نا دیکھو کچھ نہ کچھ جیہڑیاں ٹٹ گئیاں۔ دیواراں جیہڑیاں چھوٹی چھوٹیاں نا، ایہناں دے اُپر میں مٹی لائی سی، اوہ ہن سک گئی اے تے ہن میں ایہدے تے پوچا لا دینی تاکہ کچن دا جیہڑا اکو جیہا ہو جاوے سیٹ۔ گٹو دے اک سائیڈ تے میں اٹ رکھی ہوئی اے تے دوسری سائیڈ تے آہ دیکھو میں جتی رکھی اے، کیونکہ نا گٹو جیہڑا اڈے نا۔ جیہڑا ہن آہ مٹی لائی سی نا، اٹ نوں جوڑیا سی، ایہہ وی سکی پئی اے۔ میں پوچا لا الحمدللہ، ہن آہ جیہڑا کم آ نا ختم ہو گیا کچن والا صاف، پوچا پوچا لگ گیا۔ تے ہن جیہڑیاں تھاپیاں نا، ایہہ جیہڑیاں میں تھپنیاں تھپ لئیاں، ہن نئیں میں تھپنیاں۔ کیوں کہ آنٹی جیہڑے جنہاں کول دُدھ لئی دا نا، اوہناں نے کہیا کہ نا جتھے میں تھپدی نا، اوتھے توں وی تھاپیاں تھپ لیا کر۔ تے اک جگہ دسی اوہنے کہ ایتھے تھپ لیا کریں، ہن میں اوتھے ہی تھپیا کرنی، ایتھے نئیں کرنی۔ نالے کہندی توں گھر اینا سوہنا رکھدی، صاف صفائی رکھدی نا، فیر تھاپی دے وچ تھوڑا عجیب جیہا لگدا وا۔ میں کہیا چلو صحیح اے، جداں تسیں کہیا اوداں کر لیندے۔ دیکھو کنا آٹا سی تے کنا بورا نکلیا وچ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں بابا، اگے 150-150 دے لئے سی اسیں۔ اوہ چھوٹے سیگے۔ اوئے ہوئے بابا۔ الحمدللہ، آٹا جیہڑا نا میں گن کے رکھ دتا وا۔ تے ہن نا قہوہ پین نوں بڑا دل کرن ڈیا سی۔ اک نا ٹھنڈ وی بہت آ تے بدل وی ہو گیا، بارش والا موسم بنیا ہویا وا۔ تے میں کہیا ہن جلدی نال نا قہوہ بنا کے تے پی لیندی آں۔ دیکھو، شاپراں دا نا کافی ایہناں دا فائدہ وا، کیونکہ اگ سوکھی بل جاندی اے۔ میں تھاپیاں جیہڑیاں تھوڑیاں کچھ رکھ دتیاں، کچھ شاپر لا لینی آں۔ ہائے ماشاءاللہ، ہائے ماشاءاللہ۔ کدھر گئی ہو؟ او کدھر چلی جا رہی ایں؟ میرا کنے دناں دا مالٹا رکھیا۔ پچھے دسے بغیر بڈھی دوڑ گئی وی۔ کی چکن لگی ایں؟ دیکھ، کنے شاپراں دے تھلے جا کے دبے ہوئے۔ باہلا ہی نئیں تینوں یاد آ رہیا اج مالٹا؟ پتا مینوں کداں یاد آ؟ ہر روز مینوں رات نوں یاد آ، دنے مینوں یاد نئیں رہندا ہیگا۔ اج مالٹے والا بھائی آیا نا، تے اوتھوں مینوں یاد آیا، ویسے مالٹا پیا، کنے دن ہو گئے۔ ہاں، ہن مالٹا کھانا یا کنو؟ ہن نئیں میں چھڈدی۔ نئیں، ہن کنو کھانا یا چاہ پینی اے، قہوہ؟ میں کنو جیہڑا نا کم تے جاواں گے نا آپاں، اوتھے کھا لینا نال لے۔ چلو، قہوہ دیکھ بوائل ہو گیا ماشاءاللہ۔ کنو دکھائیں کداں دا، دکھائیں۔ نئیں، نئیں، نئیں۔ او دکھا سہی کداں دا، میں دیکھاں خراب تاں نئیں ہویا۔ تسیں اپنا کھا لیا سی۔ او دکھا تاں سہی، کچھ نئیں ہوندا، میں کھان نئیں لگا۔ چھلنا نئیں ہیگا۔ چھل کے ہی ویکھنا وی خراب ہویا کہ نئیں۔ نئیں، خراب نئیں ہویا، بڑا سوہنا وا۔ کنا سوہنا۔ چل دکھا تاں سہی۔ نئیں، سوہنا۔ ہائے دیکھو۔ ماشاءاللہ، چل دکھا تاں سہی یار، دیکھ لے توں ہن کنو مینوں تیرے تے، کنو تینوں میرے توں اگے ہو گیا اے۔ نئیں۔ ہیں؟ تسیں کہیا سی کھان پین دے وچ نا آپاں کسے دے پرہیز نئیں کردے۔ اچھا، میرا ہی لگے رہنا کھان۔ میرا ہی فارمولا میرے تے لا رہی ایں۔ اور؟ ہائے ماشاءاللہ۔ جدوں تسیں کھانا ناشتہ کر جاندے آ، میں ایہہ بیٹھی ہوندی تے منہ ول دیکھن لگی، لے ہن کی ہو گیا میرے نال؟ اچھا، توں ہن دکھا تاں سہی کنو۔ اوئے، دے دے یار، ہن دیکھ لے توں رودھی کھیل رہی ایں۔ ہیلو، ہیلو۔ آ، ہن نئیں لبھنا۔ ہاں، بن تاں گیا قہوہ، ہن پا دے۔ کنجوس مکھی چوس۔ اوہ کاہدے توں؟ تسیں مینوں وچ گڑ ہی نئیں پان دیندے، تھوڑا جیہا پایا وا، مٹھا ہی نئیں ہیگا۔ اوہ زیادہ مٹھا نئیں پیدا، پہلے اپنے دنداں دا خیال کر، فیر مٹھا بہتا پیتا کر۔ سردی دے وچ نا گڑ والا قہوہ پین دا مزہ ہی ہور اے۔ ایہہ سی۔ مٹھا نہیں نا، بھورا سواد۔ اسی ہن آئے بازار سبزی لین واسطے۔ جنہاں کول اسی سبزی لینی اے تے اوہ سبزی والے روٹی کھاندے آ، اس لئی اسی سائیڈ تے کھڑے ہاں۔ 30 روپے دے آلو لے لئے، کلو آلو والے۔ اسی ہن اتھوں گوشت لے لئیے۔ گوشت the rate جی 460 روپے۔ انکل ہوراں نوں ہاف کے جی بولیا۔ کلو، ادھا کلو لینے نا؟ ہاں۔ چلو، ایہہ پا۔ بھائی نوں میں کہیا لہسن تے ادرک، پیاز اسی ادھا کلو لے لیا، ہن لہسن تے ادرک پا رہے۔ اسی بازاروں آئے نا گوشت لے کے تے سبزی تے اس توں بعد عمران نوں دروازے چ چھڈ کے چلے گئے۔ اسی گئے تے مسجد نماز پڑھن واسطے تے عمران دے آن توں پہلے پہلے نا میں ہر چیز جیہڑی اے نا کٹ لئی آ۔ دیکھو، گوشت جیہڑا وا میں ایہدے چ دھو کے رکھ لیا، باقی آ چیزاں جیہڑیاں وا، آلو وی ایہدا ڈبے چ پا کے رکھے تاکہ نا کالے نہ ہون، تے جیہڑا گوشت آ اوہ وی ڈھک کے رکھیا تاکہ مکھیاں نہ پین۔ شکر الحمدللہ، اگ جیہڑی نا میری بل گئی۔ ہن میں مٹی دی ہانڈی اپر رکھ دی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چلو جی، ہائے ماشاءاللہ، ہائے ماشاءاللہ۔ بیگم صاحب نوں پچھنے آں کہ ہانڈی کتھے پہنچی اے۔ فیصل آباد آنٹی نے جانا سی، سمندری پہنچی اے، ستیانے پہنچی، رجانے پہنچی، کتھے کو آنٹی پہنچی؟ پیاز براؤن ہو گئے؟ ہاں جی۔ ہائے ماشاءاللہ، ہائے ماشاءاللہ۔ لگدا ایداں پیا جیویں پیازاں چ بارش ہو رہی، بلبلے ہے نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، ہائے ماشاءاللہ، ہائے ماشاءاللہ۔ اوہو۔ کی ہویا؟ ادرک لہسن کٹ کے پانا سی تے فیر ٹماٹر مرچاں پہلے پا۔ واہ بھائی واہ، تیری انوکھی داستان اے۔ ڈبہ وی ڈگ گیا۔ ڈبہ وی ڈگ گیا۔ چلو، لگدا اج توں ستی ہوئی ایں۔ چلو کوئی نہیں، دوبارہ جلدی نال کٹ رہے ادرک لہسن۔ لو جی ویورز، دیکھو، پیازاں توں بعد ادرک لہسن کٹ کے پانا سی، ایہنے پیاز ٹماٹر پہلے پا دتا۔ وچے ڈبہ ڈیگتا۔ وچے ڈبہ ڈیگتا۔ چل ہن کٹ پیاز ادرک، چھیتی کر چھیتی۔ اک جہاز ہی اج بڑے اڈ رہے ہن۔ لے جی ہن بیگم سپیڈو سپیڈ ادرک لہسن کٹنا شروع کر دتا۔ لو جی ویور، ہن بیگم نے لہسن ادرک کٹ لیا، کٹ کے ہن پا رہی اے، حالانکہ پہلے پانا چاہیدا سی۔ کیوں بیگم صاحب؟ ہیلو۔ ہاں جی۔ یہ ہے میری بیگم کی ہاتھوں غلطی نہیں، یہ ہے دنیا کی انوکھی ریسپی، گوشت آلو ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جیہڑا میں کٹر بورڈ بنایا سی نا، اج میں استعمال کرن لگی۔ ہاں، بیگم نے ویسے اچھا فائدہ سوچیا، بچت وی کیتی، خوبصورتی وی لیاندی، کیونکہ بازاروں کٹر بورڈ لینا سی، اوہدے نالوں ایہہ زیادہ اچھا۔ او ایہدے تے لکیراں پیندیاں جاندیاں بیگم۔ او ویکھ، لکیراں چھری دیاں پے رہی۔ یوز تے ہو جائے گا نا۔ لے، ایہہ فیر اک واری یوز ہونا۔ نہیں ہو جانا۔ خراب ہو جانا، کوئی نہیں فائدہ۔ ایہہ کٹر بورڈ کامیاب نہیں ہویا۔ ہو جائے گا۔ او دیکھ، اوداں لکیراں ہی پے گئیاں۔ لے جی، کٹر بورڈ جیہڑا ساڈا خراب ہو رہیا سی، بیگم ہن ہتھ نال کٹنا شروع کرتا۔ ویسے ایداں طریقہ صحیح اے، ٹھیک اے نا؟ آپاں دیسی بندے۔ دیسی بندے آں یا ولایتی بندے آں، ایداں صحیح اے، توں کٹ، اوداں خراب ہو رہیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہائے ماشاءاللہ، ہائے ماشاءاللہ، کیا خوبصورت مسالہ نظر آ رہا ہے۔ ہائے ماشاءاللہ، ہائے ماشاءاللہ، سبحان اللہ، اللہ دی نعمتاں، کیا بات ہے، واہ سوہنے ربا۔ جی ماشاءاللہ، ہائے ماشاءاللہ، بیگم نے تڑکا لا لیا تے ہن مسالے پان لگی بیگم صاحبہ۔ واہ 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 واہ، کی میرے منہ چ پانے اتے کر رہی ہیں؟ ہیں؟ دکھا ایداں رہی ہیں جیویں اپنے ویورز دے منہ چ پانے ہیں۔ واہ بھئی واہ، ہائے ماشاءاللہ۔ لو جی، چکن دی واری آ گئی۔ بیگم ہن گوشت دا ڈبہ کھولن لگی اے کہ کھل نہیں رہیا۔ نہیں۔ زور لا۔ او تیرا بیڑا تر جا، ویری گڈ۔ کامیاب ہو گئی بیگم، ہیں۔ وائٹ اور ریڈ۔ کی کچا ہی کھوانا مینوں؟ کھا لو، لیگ پیس۔ پہلے توں چک مار، بعد چ میں ماروں۔ شکر الحمدللہ جیہڑا چکن آ بھن ہو گیا۔ ہن آلو پا لینے، کیونکہ آلو نا چھیتی گل جاندے، اس لئی لیٹ بعد چ ڈالے آ، گوشت تھوڑا لیٹ گلدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ۔ سالن جیہڑا نا میں ڈھک کے رکھ دتا وا، جنی تیکر پکدا پیا، اونی تیکر میں برتن دھو لینی، نال ہی اکٹھا کم جیہڑا نا نبڑ جاندا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ سالن جیہڑا نا تیار کر لیا سی تے میں کہیا نا تھوڑا جیہا برتن جا کے نا آنٹی نوں دے آواں ددھ والا۔ تے عمران نوں میں کہیا سی ایتھے بیٹھ جاؤ تے میں نا ددھ دا برتن دے آواں۔ تے جدوں میں ددھ دا برتن دین گئی تے آنٹی نا آلو مٹر والے چاول بنا رہی سی، بہت مزے دے سی ماشاءاللہ، بہت دیکھ کے خوشبو اینی سوہنی آ رہی سی نا، دساں گی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سالن دا شکل تے دکھا دے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، بڑا پیارا ایداں لگن ڈیا۔ یقین کر جی، جیویں شادی کسے تے دیگ پکی ہوندی۔ شادی تے جیہڑی دیگاں پکدیاں سی نا پہلے، اوہ اوہناں دا شوربے the colour ایداں دا ہوندا سی جداں دا آہ شوربا ہے نا۔ ہاں جی۔ سالن جیہڑا میں ڈول چ پا کے نا تے آنٹی ول رکھنا فریج چ۔ آنٹی نے نویں فریج لئی۔ آنٹی کہندی سی کہ نا میرے ول ادھر رکھ دیویں، کوئی چیز سالن ہویا تے خراب نہ ہو جاوے، نالے گوشت اینا مہنگا وا نا، تے میں کہیا چلو خراب نہ ہو جاوے تے آنٹی ول ادھر فریج چ رکھ دینی آں تاکہ بچت ہو جائے گی۔ میں ڈر خراب نہ ہو جائے، فیر اسی سوچی دا اک بلی وی آندی اے، بلی نہ ڈوہل دیوے، اوہ تے گوشت دی شوقین آ۔ ہن نا میں سالن جیہڑا وا نا آنٹی ول رکھن جا رہی ہاں۔ تے امید کردی ہاں ساڈا اج دا ولاگ میرے بھین بھرا پسند آئے گا۔ تے ساڈا چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔